جناب، ڈھول دی تھاپ تے رکھ کے بندہ پایا جا رہیا اپنے پیر دی آمد دی خوشی تے۔ بچہ جناب ڈھول دی تھاپ تے بھنگڑا پا رہیا جناب۔ تے بڑا ہی رش ہے، لوکاں دی اک بڑی تعداد ہے جیہڑے اپنے پیر و مرشد دی زیارت واسطے آئے ہون جناب۔ تے ایہہ جناب بچہ ہے تے تسی جناب اپنے پیر دی زیارت واسطے ایہہ بڑی شوق نال جناب بھنگڑا پا رہے نیں، جیہڑے کہ مناظر تسی دیکھ رہے ہو کیمرے دی سکرین نال جناب۔ مرشد دا دیدار ہے باہو، سانوں لکھ کروڑاں حجاں ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع کردا اللہ تعالیٰ دے بابرکت نام توں، لکھاں کروڑاں درود و سلام نبی پاک شافع رحمت حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے۔ میں تہاڈا میزبان اختر اسماعیل رجوکا تے میں جتھے ہن اس وقت موجود ہاں، ایہہ جناب اڈا پل منگوآنہ ہے۔ محمد ضیاء الحق سیالوی صاحب دی ہے، جیہڑے کہ تھوڑی دیر تائیں جناب ایتھے جلوہ افروز ہوسن تے اسی تہانوں لائیو مناظر وکھاونا ہے، تسی ساڈے نال رہنا ہے۔ اس توں بعد اگر گل کیتی جاوے سیکیورٹی دی تے واک تھرو گیٹ لگے ہون جناب، جتھے کہ باقاعدہ چیک کر کے لوکاں نوں اندر جاون دے رہے نیں۔ جدی تے پنجاب پولیس دے جوان جناب حاضر ہن، جیہڑے بغیر تلاشی لئے توں نہیں جاون دیندے۔ تے اسی تہانوں وکھاونا ہے، ہن توں کچھ دیر بعد جناب شیخ الاسلام کانفرنس شروع ہو رہی ہے، جیہدے وچ جناب واک تھرو گیٹ توں علاوہ وی چیک کر کے لوکاں نوں اندر جاون دیندے نیں۔ تے تساں ساڈے نال ہی رہ الرحمن علم القرآن خلق الإنسان. نکا چل اگے۔ چلو نکا باجی، اگے کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں جتھے ہن اس وقت موجود ہاں، ایہہ سیالوی لنگر خانہ ہے، جیہڑے کہ خادم ہن سیال شریف والیاں دے۔ اوہ جناب ہے، تسی ویکھ لو، اپنی خدمت، اپنی ڈیوٹی سر انجام دے رہے نیں۔ تے جناب، جتھے وی سیال شریف دے پیر صاحب آندے نیں جناب، ایہہ خادم ہر ٹائم حاضر ہوندے نیں۔ تے ہن جتھے میں اس وقت موجود ہاں، ایہہ سیالوی لنگر خانہ ہے، اڈا منگوآنہ ہے، جتھے کہ سب توں پہلے آہندے نیں بھئی ایتھے آؤ تے کھانا کھاؤ، جتنا کھاؤ مکدا نہیں کھانا۔ تے جی میں تہانوں کھانے والا وی وکھائنا، جاری و ساری ہے، جتنا کوئی کھاوے جناب اوہ مکدا نہیں، جاری و ساری ہے لنگر۔ تے تسی ایہہ ویکھ سکدے ہو جناب، کیمرے دی سکرین نال میں تہانوں لائیو وکھا رہیا۔ میرے چینل نوں سبسکرائب وی لازمی کرنا تاکہ جیہڑی اگلی ویڈیو تہاڈے کول پہنچ سکے۔ تے آ جاؤ، آ جاؤ۔ کافی ہے۔ حشر میں یہ مقام کافی ہے۔ تے آہستہ آہستہ ہن جناب اسی پنڈال وچ جاندے پئے آں، اس دے پنڈال دے مناظر وی تہانوں وکھاؤنے جناب اوہ۔ تے بڑا ہی لوکاں دا جم غفیر ہے جناب۔ شیخ الاسلام کانفرنس وچ پل منگوآنہ ہے، جتھے میں اس وقت موجود ہاں۔ تے آہستہ آہستہ ہن میں پنڈال دی طرف جا رہیا، جتھے کہ بڑی تعداد وچ لوک آ رہے ہن، اوہ اپنے پیر دی زیارت واسطے۔ مرشد دا دیدار ہے باہو، سانوں لکھ کروڑاں حجاں ہو۔ تے جناب، ایہہ پیر سیال دے مرید ہن جیہڑے کہ اپنے پیر و مرشد دی عقیدت دے وچ جناب آ رہے ہن، آہستہ آہستہ جناب آ رہے ہن۔ جی بالکل، میں ہن پنڈال وچ جتھے کہ کچھ دیر بعد جناب کانفرنس شروع ہو رہی ہے۔ جسے چاہا کر کے تے لوگاں دا اک جیہڑا پنڈال ہے، لیکن اب تھوڑی دیر بعد پیر صاحب دی آمد ہونی ہے جناب، تے تہانوں پنڈال بڑے نصیب کی بات ہے۔ ایہہ ہن جناب جتھے میں جا رہیا ہاں، ایتھے اگے ٹینٹ لگے ہوئے نیں، تمبو لگے ہوئے نیں تے جناب جتھے جناب ساڈے اج کانفرنس ہے تے آہستہ آہستہ میں پنڈال دی طرف جا رہیا۔ میں تہانوں اوہ مناظر وی وکھاؤنے۔